روح نکل کے ٹر گئی ہے اکھاں پھر بھی کھلیاں نے اے مر کے بھی تک دیاں نے ایک چلت بھی کھا جانے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرم فرما دیا جے جدوں ساڈا آخری وقت آوے نزاد وقت آوے سونے اپنا دیدار کرا دیا جے وہ گل کتھوں نکلی سماعت فرماؤ حضرت عمر پاک نے فرمایا پتراؤ جس ویلے میری روح نکل جائے مینوں غسل دے لو مینوں کفن پہنا لو فرمایا جس ویلے قبر وچ رکھن لگو تیج پرچی میرے کفن وچ رکھ دیا جے جس ویلے قبر وچ جاواں گے ادھروں جناب والا سرکار دی